نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی عزت و عظمت اور آپ دی محبت دے حوالے دے نال چند گزارشات عرض کراں گا۔ دعا کرو خالق کائنات عز و جل حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور خالق کائنات عز و جل حق سچ سن کے سانو سارے اس تے عمل کرن دی اور استقامت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ میرے دوستو، آیت کریمہ میں تواڈے سامنے پڑھی، اللہ رب کائنات نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم۔ حضرات، ساڈا ایک طریقہ کار ہے، اسی عام لوگ ساڈا طریقہ کار کی ہے کہ اسی اپنے ہر قریبی دے نال محبت رکھتے ہیں، جڑی شاید جنی ساڈے قریب ہوئے اتنا ہی اسی او دے نال پیار کرتے ہیں، محبت رکھتے ہیں۔ حضرات، ساڈے رشتہ دار ساڈے قریب ہوندے نے تے اسی انہاں دے نال محبت رکھتے ہیں۔ کسی نو اپنے والد صاحب نال بڑا پیار ہے، کسی نو اپنی والدہ دے نال بڑا پیار ہے، کسی نو اپنے چاچے دے نال، کسی نو اپنے تائی دے نال، کسی نو کیس رشتے دے نال، کسی نو کیس رشتے دے نال۔ چونکہ ساڈے قریبی نے تاں کر کے سانو پیار ہوندا ہے۔ اگر مزید نیڑے آؤ تے ساڈے جسم دے اعضاء دیکھ لو، ساڈے ہر وقت نال رہندے نے تے سانو انہاں دے نال بڑا پیار ہے۔ اسی کدی نہیں چاہاں گے خدا نہ خاصا ساڈا ہاتھ ساڈے تو جدا ہو جائے، اسی کدی نہیں چاہاں گے کہ ساڈی لت ساڈے تو جدا ہو جائے، اسی کدی نہیں چاہاں گے کہ ساڈے جسم دا کوئی ٹکڑا ساڈے تو جدا ہو جائے۔ اسی کدی ادھا دی شے نہیں چاہتے کہ ساڈے جسم دے کسی بھی حصے نو تکلیف پہنچے، چاہے وہ اکھ ہوے، چاہے وہ کان ہوے، چاہے ہاتھ ہون، چاہے پیر ہون۔ اسی اپنے جناب انہاں نزدیکی حصیاں نو کوئی تکلیف پہنچنا بھی پسند نہیں کرتے، کیوں؟ سانو انہاں دے نال پیار ہے۔ تے حضرات، ساڈے اعضاء نالوں ساڈا دل ساڈے زیادہ قریب ہے، تے دل دے حوالے دے نال تے اسی زیادہ محتاط ہاں کہ جناب ساڈے دل نو کسے قسم دی تکلیف نہ ہوئے۔ ہلکی جہی تکلیف ہوندی ہے تے بندے دوڑ جاندے نے کارڈیالوجی دی طرف، ہلکا جہا جھٹکا جہا محسوس ہوئے تے بندے کارڈیالوجی دی طرف دوڑدے نے کہ جناب اے دل دا مسئلہ نہ بنے۔ یہ جناب میں اے ظاہری عذر دے لحاظ نال گل کر رہا ہوں، میں وہ مراد نہیں لے رہا جو کئی نوجوانوں دل دا معاملہ ہوندا۔ کیوں کلیم صاحب؟ جو نوجوانوں دا دل دا مسئلہ ہوندا وہ مراد نہیں میں لے رہا ہاں، میں عذر دی گل کر رہا کہ جو ساڈا دل ساڈے نال لگا ہوا ہے، جو ٹکڑا ساڈا، اسی جناب انہاں بڑی محبت رکھتے ہیں، کیوں؟ ساڈے قریب ہے۔ حضرات، پتہ چلیا جیڑی شے ساڈے قریب ہوئے اسی او دے نال پیار کرتے ہیں۔ جدوں ساریاں چیزاں ساڈے قریب اسی انہاں دے نال پیار کرتے ہیں، پھر سوچو تے صحیح ساڈے رشتے داراں نالوں، ساڈے اعضاء نالوں، ہر شے تو بڑھ کے اللہ پاک دے پیارے محبوب ساڈے قریب نے۔ اللہ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، کہ میرے محبوب مسلمانہ دیاں جاناں نالوں بھی زیادہ انہاں دے نیڑے نے۔ میرے محبوب مسلمانہ دیاں جاناں نالوں بھی زیادہ انہاں دے نیڑے نے۔ تو جو باقی نیڑے والی چیزاں دے نال انہاں اسی پیار کردے ہیں، محبت رکھدے ہیں، تو پھر محبوب کریم اللہ دے پیارے محبوب اللہ فرمایا کہ تہاڈی ہر شے نالوں، دل نالوں بھی تہاڈے قریب، جان نالوں بھی تہاڈے قریب نبی پاک۔ پھر انہاں دی محبت کس طرح دی ہونی چاہیے؟
انہاں دا پیار کس طرح ہونا چاہیے. حضرات ساڈے کول اگر مثال لبنا چاہیے اسی اج دے دور دیاں مثالاں دئیے تے حضرات بندے جھٹلا سکدے نے. 100 سال پہلے دیاں مثالاں دئیے تے بندے جھٹلا سکدے نے. 200 سال پہلے دیاں مثالاں دئیے تے بندے جھٹلا سکدے نے. تے حضرات ساڈے کول مثال واسطے کیڑی ہستی ہے او کیڑی ذات ہے مثال واسطے؟ اللہ رب کائنات نے قرآن تے ارشاد فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اللہ رب کائنات نے فرمایا اے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم تسی اپنے غلاماں دے اندر اعلان کرتے ہو کہ اگر اے لوگ اس طرح ایمان لے کے آن جس طرح محبوب تیرے صحابہ اکرام ایمان لے کے آئے, جس طرح تواڈے صحابی ایمان لے کے آئے, اگر یہ اس طرح تانوں منن اس طرح تواڈے نال محبت رکھن تے یا رسول اللہ انہاں دا بیڑا پار ہو جائے گا. اج ماشاءاللہ بھائی سجاد صاحب انہوں نے اپنی رہائش گاہ تے محفل پاک سجائی ہے. محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی محبت دے وچ آ کے سجائیے. اور یہ محبت رکھنا کہنا دا طریقہ میرے آقا دے غلام پیارے صحابہ کرام دا طریقہ کا. حضرات میں روایت تو اڈے سامنے رکھنی ہے, بڑی پیاری روایت ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ اس روایت نو روایت کر دینے. اے کتاب میرے کولے بخاری شریف صحیح بخاری پہلا حوالہ ہی میں بخاری شریف دا تواڈے سامنے رکھ دیں. حدیث دا نمبر ہے 3688. حدیث دا نمبر کیے 3688. حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ کی بیان کر دینے. قربان جائیں جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ کی بیان کر دینے. اللہ رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم عن الساعة فقال متى الساعة قال وماذا أعددت لها قال لا شيء إلا أني أحب الله ورسوله فقال أنت مع من أحببت قال أنس فما فرحنا بشيء فرحنا بقول النبي صلى الله عليه وسلم أنت مع من أحببت قال أنس فأنا أحب النبي صلى الله عليه وسلم وأبا بكر وعمر. قربان جائیے حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ کی بیان کر دینی. ایک بندہ چلا چلا محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے بارگاہ دے اندر حاضر ہو کے آئے. عرض کرتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا قیامت کدوں آوے گی؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا ہے تو قیامت کے بارے سوال پیا کرتا ہے. جدو قیامت آئے گی اللہ رب کائنات میدان حشر جدو لگائے گا لوکاں دے کولوں نمازاں دے بارے پوچھے گا, لوکاں دے کولوں اعمال دے بارے پوچھے گا, لوکاں دے کولوں زکات دے بارے پوچھے گا, لوکاں دے کولوں انہاں دی زندگی دے بارے پوچھے گا. اے میرے کولوں قیامت دے سوال کرن والے آئے تا دس قیامت دی کیڑی تیاری کی ہے؟ عرض کرتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کوئی تیاری نہیں کی تھی یا رسول اللہ. نمازاں بھی پڑھیاں نے لیکن نمازاں تے مان کوئی نہیں, زکاتاں بھی دتیاں نے لیکن زکاتاں تے مان کوئی نہیں, نیکیاں بڑیاں کیتیاں نے لیکن نیکیاں تے مان کوئی نہیں. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں مانے مینوں فخر تے ایک شے تے فخر یا رسول اللہ مینوں تواڈے نال بڑا پیار یا رسول اللہ میں تواڈے نال بھی پیار رکھنا وا, اللہ دے نال بھی پیار رکھدا وا. قربان جائیے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا, آپ نے فرمایا او میرے غلام
دا اظہار کرنے والے فرمایا اگر تینوں ساڈے نال پیارے تے روز قیامت نو تو ساڈے نال ہی ہوئے گا۔ اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حالانکہ جدو پوچھیا نا کہ تیرے قیامت دی تیاری کیڑی کیتی، عرض کیتے لا شئی، کوئی بھی نہیں۔ میں تے اپنے انداز چ ترجمہ کر گیا نا، لفظ جڑے لا شئی، یا رسول اللہ کوئی تیاری نہیں۔ محبوب صلی اللہ علیہ وسلم آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا کہ تو دے نال ہوئیں گا جے دے نال پیار کردا ہے، یعنی کہ جنوں آقا کریم دے نال پیار بوتا، میرے آقا دے نال محبت زیادہ، وہ روز قیامت وہ عام لوکاں نال نہیں بلکہ میرے آقا دے جھنڈے تلے ہوئے گا۔ اور حضرات ایک اور بھی بڑی پیاری گل ہے، جو یہ گل ہوئی نا تے حضرت انس نے ساری شے بیان کی تھی، صحابی نے کہندے نے فَأَنَا أُحِبُّ النَّبِيَّ، آپ نے روایت بیان کر کے کہنے لگے لوگو مینوں نبی پاک دے نال بڑا پیارے، و ابا بکر و عمرہ، فرمائے مینوں حضرت ابو بکر دے نال بھی پیارے، مینوں حضرت عمر دے نال بھی بڑا پیارے۔ اے بخاری شریف کی روایت ہے حضرات، حالانکہ گل تے ہو رہی سی نبی پاک دی محبت دی، حضرت انس کلے نبی پاک دی محبت دی گل کر لیندے تاں بھی جناب اعتراض کوئی نہیں سی آنا، لیکن آپ نے اگلی گل کر کے سانو عقیدہ دے چھڑیا۔ آپ نے فرمایا جیڑا تواڈے سامنے آ کے نبی پاک دی محبت دے اعلان کرے لیکن نبی پاک دے یاراں دے نال محبت نہ ہوئے، دشمنی رکھدا ہوئے، حضرت ابو بکر دے نال دشمنی رکھے، حضرت عمر دے نال دشمنی رکھے، انہاں یاراں دے نال پیار نہ کردا ہوئے، حضرت انس نے گویا کہ دس دیتا ہے انہوں جھوٹا سمجھ رہے ہو، انہوں سچا نہ سمجھو، سچا بندہ وہی ہے جڑا محبوب نال بھی محبت رکھے، محبوب دے یاراں دے نال بھی محبت رکھے۔ کہہ دو ذرا سبحان اللہ۔ حضرات پھر سانو کہنا چاہیے جنگے جنگے ساڑیاں یاریاں اورے پرے جناب لگیاں ہوئیاں، جنگے جنگے نال لالو یاریاں مشکن آیا سان حسن ساریاں مشکن آیا سان ساریاں، اور اس دی الفت جان گئے ایمان دی، اس دی الفت جان گئے ایمان دی، عاشقاں اس تو نے جانا واریاں، عاشقاں اس تو نے جانا واریاں، عاشقاں اس تو نے جانا واریاں۔ حدیث کا نمبر ہے 2731 تے 32، حدیث کا کی نمبر ہے 2731 تے 32، بخاری شریف مشہور روایت ہے، کہو ذرا سبحان اللہ۔ قربان جائیں جناب
روایت مبارکہ نقل کر دے ثم ان عروہ جعل يرمق اصحاب النبي صلی اللہ علیہ وسلم بعینیہ قال فواللہ ما تنخم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نخامتا الا وقعت فی کف رجل منکم فتلک بها وجهه وجلده وإذا أمرهم ابتدروا أمره وإذا تودع كادوا يقتتلون على وضوئه وإذا تكلم خفضوا أصواتهم عنده وما يحدون إليه النظر تعظيما له فرجع عروة إلى أصحابه فقال أي قومي والله لقد وفدت على الملوك ووفدت على قيصر وكسرى والنجاشي والله إن رأيت ملكا قد يعظمه أصحابه ما يعظم أصحاب محمد محمدا قربان جائیے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو سفیر بنا کے مکے گلیا کافران حضرت عروہ بن مسعود نو گلے آئے حضرت عروہ بن مسعود حالے اپنے کلمہ نے اسی پڑھیا کافر نے طرفوں صاحب آئے نے رہتی کرن واسطے آئے نے جسوس بن کے آئے نے دیکھیے مسلمان دا طور طریقہ کی مسلمان کی پہ کر دینے حضرت عروہ بن مسعود آ گئے نے لوگ کے دیکھ رہے نے سارا طور طریقہ مسلمان دا دیکھ رہے نے اسی طرح واپس چلے گئے نے کافر کہنے نے بول کی بے کے آیا ہے حضرت عروہ بن مسعود کہنے نے وہ کافرو اسی جان دیو میں بڑے بڑے بادشاہ دے درباراں دے اندر گیا ہاں کیسر بادشاہ دے دربار دے اندر میں گیا ہاں کسرا دے بادشاہ دے دربار دے اندر میں گیا ہاں یہ نجاشی دے بادشاہ دے دربار دے اندر میں گیا ہاں یہ سارے جننے بھی دنیا دے بڑے بڑے بادشاہ گزرے نے میں ساریاں دے درباراں دے اندر گیا ہاں خدا دی قسم جنہ ادب احترام مسلمان آئے اپنے آقا دا کر دینے کوئی اپنے آقا دا اینا ادب کر دائی نہیں جنہ ادب احترام مسلمان اپنے آقا دا کر دینے کوئی اتنا کرتا نہیں کہنے بھول کی دیکھے آیا کہنے لگا میں بیٹے کھلان رہ گیا مسلمانہ دے آقا نے اپنے بال مبارک ترشوائے نے صحابہ کرام نے انہاں بالانوں زمین سے جان نہیں جلتا بلکہ تھلے ہاتھ کر لینے اپنیاں جیباں دے اندر رکھ رہنے اپنیاں دستاراں دے اندر رکھ دے جا رہے مسلمانہ دے آقا نے وضو فرمایا صحابہ کرام نے وضو دے پانی دا ایک بھی قطرہ زمین سے جان نہیں جلتا تھلے اپنی آنکھ کھیلیاں کر لیاں نے اپنے ہتھاں تے ملے جا رہے نے اپنے چہریاں تے ملے جا رہے نے اپنے جسماں تے ملے جا رہے نے مسلمانہ دے آقا نے اپنا لعاب داغن خارج فرمایا ہے صحابہ کرام نے محبوب کریم لعاب داغن ہوئی زمین سے جان نہیں جلتا تھلے اپنی گتیلیاں کر لیاں نے اپنے گتاں تے مرے جا رہے نے اپنے چہریاں تے مرے جا رہے نے اپنے جسماں تے مرے جا رہے نے کہنے لگا او کافرو او جڑے اپنے آقا دا اینا ادب کر دے نے او اپنیاں جاناں تے دے دین گے پر اپنے آقا دی عزت دے اتے کوئی حرف نہیں آن دین گے قربان جائیے جناب شاعر نے کنی سونی ترجمانی کی تھی شاعرہ کرائے عشق سچا نصیب گئے ویا شکاندہ عاشق عشق سرور نل سجدائی سور
سجدائے کہ میں مکدی گل مکا دیواں تے میں مکدی گل مکا دیواں سارا جگ تے حضور نال سجدائے اچھی وانا کہہ دو سبحان اللہ۔ حضرات میرے ہاتھ دے اندر کتاب مشکات شریف، یہ بھی حدیثاں دی کتاب ہے، یہ اندر بڑیاں بڑیاں پیاریاں روایتاں موجود نے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حدیث دا نمبر ہے 5799۔ یہ دے بھی راوی حضرت انس نے، کہہ دو ذرا سبحان اللہ۔ قربان جائیے جناب حضرت انس روایت کرتے ہیں انا غلاما یہودیا کان یخدم النبی صلی اللہ علیہ وسلم فمرض فاتاه النبی صلی اللہ علیہ وسلم یعوده فوجد اباه عند رأسه يقرأ التوراة فقال له رسول الله صلی اللہ علیہ وسلم یا یہودی انشدک باللہ انزل التوراة على موسى هل تجد في التوراة نعتي وصفتي ومخرجي قال لا قال الفتى بلا والله يا رسول الله إنا نجد لك في التوراة نعتك وصفتك ومخرجك وإني أشهد أن لا إله إلا الله وأنك رسول الله صلى الله عليه وسلم وقال النبي صلى الله عليه وسلم لأصحابه أقيموا غازا من عند رأسه ولوا وقاكم قربان جائیے حضرت انس بیان کر دیں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دا دور چل رہا ہے مدینہ شریف۔ میرے آقا کریم نے جدو گزرنا ہے ایک یہودیاں دا بچہ مسلمان دا بھی نہیں، یہودیاں دا بچہ ہے۔ آج ساڑھے بھی بچے نے جناب، کوئی کدھر لگا کوئی کدھر لگا، ادھر یہودیاں دا بچہ ہے۔ میرے آقا کریم نے جدو گزرنا انہیں رستے جو کھڑے ہو کے میرے آقا دا دیدار کرنا، جدو میرے آقا نے واپس آنا انہیں کھڑے ہو کے میرے آقا دا دیدار کرنا، جدو لیٹ ہو جانا مسجد نبوی دے سامنے جا کے مسجد دے اندر داخل نہ ہونا بلکہ باہروں کھڑے ہو کے محبوب دا دیدار ہی کرتے رہنا، دیدار ہی کرتے رہنا۔ حضرات چھوٹا بچہ ہے لیکن محبت آقا دے نال، پیار آقا دے نال پالے آئے۔ ہن جناب اپنے والد تو بھی مجبور ہے، والدہ تو بھی مجبور ہے، خاندان والیاں تو بھی مجبور ہے کہ مینوں کوئی مارے نہ کٹے نہ، جناب لک لک کے انہیں محبوب دا دیدار کرنا۔ لیکن جناب عشق وددا گیا، محبت ود دی گئی، اتنا عشق ودیا، اتنی محبت ودی ہے، اپنے جسم دے اتے ہی قبضہ ہو گیا، دل دے اتے ہی قبضہ ہو گیا۔ وہ بچہ بیمار ہونا شروع ہو گیا، بیمار ہونا جاندہ، بیمار ہونا جاندہ، حتیٰ کہ زیادہ ہی بیمار ہو گیا، وہ دن نزدہ عالم تاری ہو گیا۔ حضرات میرے آقا کریم آپ دے سارا کچھ ہی جان دینے، میرے آقا کریم آپ سارا کچھ ہی جان دینے، حالانکہ پہلے کدی گل نہیں سی ہوئی لیکن آقا جان دے سن کہ فلانا بچہ میرے نال پیار کردا ہے۔ سانو بھی پیار ہے، اگر محبت سچی ہوئے میرے آقا ساڑھے تے بھی کرم کرنگے، اگر محبت سچی ہوئے میرے آقا ساڑھے تے بھی کرم کرنگے۔ حضرات اسی محبوب کریم آپ نے بارگاہ دے اندر استغاثہ پیش کر سکتے ہیں، سوا تیرے نگے
پڑھ لو اپنی غادریاں لگوا لو سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ سوا تیرے نہیں کوئی سہارا یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ روزانہ ویکھدا ہوندا سی کتھے گیا اے غلاماں عرض کیتی یا رسول اللہ او تا بیمار ہو گیا اے میں کیا اس بچے دے عشق دی معراج سی کہ محبوب نے فرمایا اٹھو اسائیں او دا پتہ لین چلیے خود جناب فرمایا کہ آؤ چلیے اس بچے دا پتہ لین محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ جدو پتہ لین واسطے آئے نے آپ نے دیکھے آئے اس بچے دا والد دے سرانے کھڑائی ہو گئی تورات پڑھ رہے آئے تورات دے تلاوت کر رہے آئے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے او دے والد دے کولو پوچھے آئے میں تینوں اللہ دی قسم دے کے پوچھ داواں جس نے تورات حضرت موسیٰ علیہ السلام پہ نازل کی تھی اعتدا سے اس تورات دے اندر اللہ رب کائنات نے میریاں نعتاں میریاں صفتاں میری ہجرت بیان کی تھی یا نہیں کی تھی کہنے لگا نانا اللہ رب کائنات نے تواڈی کوئی شان بیان نہیں کی تھی استغفر اللہ جدوں یہ گل کی تھی او بچہ بول دائے حالانکہ بیمارے پھر بھی بول دائے کہندہ کیے یا رسول اللہ میرا والد جھوٹ بول دائے یا رسول اللہ تورات دا کوئی بھی صفحہ چک لو ہر گھر صفحے دے اتی اللہ رب کائنات نے تواڈیاں شانائیں بیان کیتیاں نے ہر گھر صفحے دے اتے اللہ نے تواڈیاں شانائیں بیان کیتیاں نے حضرات جدو انج گل کیتی محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نو عرض کردہ یا رسول اللہ میری زندگی وفا نہیں کیتی میں دنیا تو جا رہا ہوں تواڈا کلمہ پڑھ رہا ہوں انہیں کلمہ پڑھیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا او دی روح کف سے انسری تو پرواز کر گئی محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اگرچہ یہودی دا بیٹا سی لیکن ساڈا غلام بن گیا ساڈا کلمہ پڑھ لیا فرمایا کہ نو اٹھا لو ایدہ کلمہ ایدہ جنازہ بھی آپ پڑھاں گے نو دفناواں گے بھی آپ تے میاں صاحب بڑی پیاری گل کیتی ہے ایتھے پوری مصداق آندی ہے میاں محمد بخش رحمت اللہ کی تعالی آپ نے کنی سونی گل لکھی ہے لاش میری نو نا
सपना वे क्या बात है। वो बच्चे दी मोहब्बत कि महबूब करीम आप खुद तशरीफ ले आए। असी भी अज महबूब नाल प्यार करते हैं, सानू अपने प्यार ते गौर करना चाहिए कि साडी मोहब्बत महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल कैसी है। हज़रात किताब सीरतुन नबविया इमाम इब्न हिशाम, ये भी कोई अज दे बुजुर्ग नहीं, ये बड़े पुराने बुजुर्ग गुजरे ने जनाब। इन्हां दी वफात 213 हिजरी इस्लामी, हुण जा रही है 1446, 15वीं सदी जा रही है। कई हाले भी सुते ने तो कई हाले भी 14वीं सदी गिनाई फिरदे हैं। ओ जी यूसुफ अलैहिस्सलाम दे भेड़िए ने कहा सी जे 14वीं सदी दे मौलवी बख्शे गए तो जनाब ये हो जाना वो हो जाना। वो अपने को घड़ जनाब रिवायत कढ़ी आउणगे ना। वो यूसुफ अलैहिस्सलाम दे भेड़िए नहीं पता होना कि मैं इदां दी कोई गल करनी भी कि नहीं करनी। अज दे साडे लोकां नूं आके पता चल गया जिन्हां मौलवियों के खिलाफ बोलना। हालांकि इन्हां लोकां नूं ये नहीं पता कि ये गल मिर्ज़ाइयां कढ़ी है, ये गल मिर्ज़ाइयां ने कढ़ी है तो मिर्ज़ाइयां दी बोली बोलते हैं साडे लोग। अस्तगफिरुल्लाह मुआज़ल्लाह। हालांकि हुण है भी 15वीं सदी, 14वीं तो रही ही नहीं, 15वीं सदी दे जनाब 46वां साल जारी है तो साडे लोग हाले भी नहीं इन्होंने पता किसी शायद बा मौलवी के खिलाफ बोलने का कोई तरीका चाहिए होंदा। बहरहाल जी मेरे आका दे गुलाम किस तरह महबूब नाल मुहब्बत रखते सन। हज़रत सैयदना अबू अयूब अंसारी, कह दो सुबहान अल्लाह। आपकी इरशाद फरमाते ने, कहते ने वकुन्ना नसनाउ लहुल आयशा, असी महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप वास्ते रात का खाना तैयार करते होंदे सी। अल्लामा इब्न जौज़ी आपने लिखा कि 7 महीने नबी पाक अलैहिस्सलाम आप हज़रत अबू अयूब अंसारी दे घर रहे ने। 7 महीने इत्थे एक लम्हा भी लभ जाए तो सारी जिंदगी आखिरत भी संवर जाती है। तो वो तो 7 महीने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इन्हां दे घर रहे ने। अपना तरीका की बयान करते हैं। हज़रत अबू अयूब अंसारी कहते हैं असी रात का खाना महबूब वास्ते तैयार करना, सुम्मा नबअसु बिही इलैहि, फिर उसनू महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप वाल भेजना। कहते ने फ़ाइज़ा रद्दा अलैना फ़ज़लहु, जदों महबूब करीम ने अपना खाना बचा के साडे अल घल्लना, तयम्ममतु अना व उम्मु अयूब मौदिआ यदिही, कहते असी वो खाने चो मैं ते अपनी घर वाली ने वो जगह लभनी कि कित्थे महबूब दे हाथ लगे होणगे, कित्थे कित्थे आका करीम दे हाथ लगे होणगे। फ़अकलना मिनहु, जिथों महबूब करीम दे हत्थां दे असरात नज़र आने असी उत्थों खाना खाना। नबतगी बिज़ालिका अल बरकता, साडी कोशिश हुंदी सी महबूब करीम दे हत्थां दी बरकत लभ जाए, तबरक लभ जाए। कहते हैं कि जनाब ये मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे नाल साडी मुहब्बत ऐसी सी। और मजीद आपकी बयान करते हैं, कहते हैं कि हुण साडे मकान दियां 2 मंजिलां सी, एक थल्ले वाली एक उपर वाली। कहते हैं कि महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप नीचे वाली मंजिल च रहिंदे सी, असी उपर वाली मंजिल च रहिंदे हुंदे सी। कहन लगे फ़कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़ी सफ़लिही, नबी पाक नीचे वाली मंजिल च रहिंदे हुंदे सी। व कुन्ना फ़ौक़हु फ़िल मस्कन, और असी उपर रहिंदे सी। ये भी आप नहीं, ये भी नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया सीगा तां करके। और कहंदे ने फ़लाक़द इन कसरा, होया कि कहंदे एक दिन की होया, फ़लाक़द इन कसरा हुब्बुल लना फ़ीहि माउन, कहंदे कि घड़ा टुट गया। पता नहीं चलिया कि किवें घड़ा टुट गया, पानी का भरिया घड़ा सी। तुहानूं पता कि पहले दौर च किहड़ा छत्तां इस तरीके दीयां पक्कियां होंदियां सी, उदों तो जनाब इस तरह छप्पर जिहा डाल दिता जाता सी, कोई खजूरां कोई तने दे अंदर कोई शैवां शूवां कोई चीज़ां काने कूने पा के ते लेप कर देना, बस इस तरह की छत हुंदी सी। वो कहंदे कि जनाब वो छत टपकन का डर सी, कहंदे घड़ा आपे ही टुट गया पानी वाला। फ़कुमतु अना व उम्मु अयूब अबी कतीफ़तिन लना, कहंदे असी यकदम उठे, साडे को इक्को ही रज़ाई सी, असी वही रज़ाई की कीती, मालना लिहाफुन गैरुहा, होर कोई रज़ाई भी कोई नहीं, सर्दियां दियां फुल रातां। आप फरमाते ने नन शफु बिहल मा, असी वो रज़ाई दे नाल पानी इस तरह करके जनाब पानी चूसना शुरू कर दिता कि किते महबूब करीम तखव्वुफन अन यक्तुरा अला रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मिनहु शैयन फयुज़ीही, किते ओरे चो कोई कतरा थल्ले ना चले जाए, मेरे आका करीम दे आराम च खलल ना आ जाए। इन्नी मुहब्बत इन्ना प्यार के इक्को ही रज़ाई, सर्दियाँ फुल सर्दियाँ दियां रातां, वो भी अपनी रज़ाई दे नाल इस तरीके दे नाल सी पानी सारा सेंच लिया कि किते मेरे आका करीम नूं परेशानी ना होए। और आप फरमाते ने अगे की आप इरशाद फरमाते ने, जदों महबूब आए सी ना
اسی کہنے کہ نازلہ فی سفل و انا و ام ایوب فی العلو، اسی اوپر سی۔ میں عرض کیتی یا نبی اللہ بی ابی انت و امی، یا رسول اللہ تواڈے اتے میرے والد صاحب قربان، میری والدہ قربان، انی لاکرہ و اعظم ان اکون فوقک، یا رسول اللہ میں تواڈے اوپر والی سائڈ تے منزل تے کیویں رہ سکاں گا جبکہ تسی تھلے تشریف فرما ہوگو گے۔ کہندے نے فاظہر انت فکن فی العلو، نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے کی ارشاد فرمایا، آپ نے فرمایا فاظہر انت، تو فرمایا اوپر ہی چلے جا، وننزل نحن فنکون فی السفل، فرمایا کہ اسی تھلے ہی رواں گے۔ فرمایا کہ وجہ کی یہ، وجہ یہ وے کہ میرے کول مہماناں نے آنا جانا، کدی کہنے، فرمایا جب میں تینوں اجازت دے رہا تو تو اتے چلے جا۔ ایک روایت دے مطابق یہ بھی ہے کہ حضرت ابو ایوب انصاری آپ فرماندے نے کہ جناب سانو کتنے دن تک تے نیند ہی نہیں آئی کہ اتے اسی کیسرا محبوب کریم تھلے، کتنے دن تک کہندے سانو نیند ہی نہیں سی آندی اس بے چینی چ۔ اور پھر اتنے تک بھی لکھا نا کہ اسی بالکل دیوار والی سائڈ تے ہو کے لیٹتے سی کہ کتے محبوب کریم دے اوپر اس طریقے نہ آ جائے۔ کتنا ادب، کتنا احترام، بندہ حیران رہ جاندہ ہے حضرات۔ ہن اتنا ادب احترام یہ سارا جو محبوب دے غلام کردے سی، یہ جناب ایک ہی آقا کریم نے خود فرمایا کہ تسی انج کرنا، یا قرآن نے خود کیا ہوئے تسی انج کرنا۔ ہن صحابہ کرام کو کیڑی دلیل سی؟ میں شروع تو آیت پڑھی، اللہ نے کی فرمایا اگر میرے محبوب نو انج منو گے نا جویں میرے محبوب دے صحابہ ماندے نے، پھر تہاڈا ایمان مقبول ہو جائے گا، تسی میری بارگاہ چ مقبول ہو جاؤ گے۔ تے جے اج اسی کوئی محبت دی گل کریے نا محبوب دے نال، کوئی جناب جدہ میلاد دا موقع آندا سی محبت دا اظہار کری، کئی جناب جی ریفرنس کیا ہے، دلیل کیا ہے؟ میں پوچھنا صحابہ کرام اے جڑے اننے سارے کام کردے سی انہاں کو ریفرنس کی سی؟ انہاں کو دلیل کی سی؟ یہ سارا یہ کام کیوں کرتے ہوندے سی؟ حضرات سانو بھی اپنی محبت تے غور کرنا چاہیے، اسی محبوب نال کتنا کا پیار کرتے ہیں، ساری زندگی کس طریقے دے نال گزردی پئی ہے، سانو انہاں ساریاں چیزاں وال توجہ کرنی چاہیے۔ قربان جائے جناب شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی، شاعر کہندا ہے کہ عشق کردا اے اپنی مرضی دے کم نہ راوی کدا نہ قراوی، عشق کردہ اپنی ہم مرضی دے کم اج سانو محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہے، پیار ہے۔ یہ محبت دے دو حصے نے، ایک تے حصہ یہ وے کہ جناب اسی دلوں پیار کر دیں، اور دوسرا حصہ یہ وے کہ اس محبت دے مطابق اسی کام بھی کریے، نبی پاک دی محبت دے مطابق اسی اپنا عمل بھی کریے۔ ایک محبت دا یہ بھی طریقہ ہے اور یہ بہترین طریقہ کار ہے کہ جیویں دیکھو محبوب دے صحابہ کیویں عمل کردے ہوندے سی۔ نبی پاک علیہ السلام ایک غلام دے گھر دے کولوں دی لنگے تو او دے مکان دا انداز نبی پاک نو چنگا نہیں لگا، بس نبی پاک علیہ السلام گزر گئے، اس غلام نو کسے طریقے نال پتہ چل گیا کہ میرے آقا نو میرے مکان دا انداز چنگا نہیں لگا۔ انہاں جناب اپنا مکان ٹھا کے تے نبی پاک دی بارگاہ چلے گئے۔
نبی پاک علیہ السلام نے فرمایا کی ہویا مکان ٹھا کے آ گئے ہیں؟ عرض کیتی یا رسول اللہ اسی اس مکان دا کرنا کی ہے جڑا تانوں چنگا نہیں لگا۔ ہن کدی اسی سوچیا کہ کدی اسی کیڑی صحبت چ بہنے ہیں، کدی کیڑی صحبت چ بہنے ہیں، کدی کچھ کردے ہیں، کدی کچھ کردے ہیں، کدی سوچیا کہ جنہ جگہ نو میرے آقا نے پسند نہیں کیتا اساں اس جگہ دا کی کرنا ہے؟ جو غلط کام اسی مسلمان پہ کردے ہیں، دو نمبریاں ساڈے مسلمان کردے نے، ملاوٹاں ساڈے مسلمان کردے نے، چوریاں ساڈے مسلمان کردے نے، ڈاکہ زنی ساڈے مسلمان کر رہے ہیں، جناب طرح طرح دے لڑائیاں فساد ساڈے اسی آپس مسلمان ہی لگے ہوئے ہیں، سارے کام تے جناب اسی آپ ہی کر رہے ہیں، جبکہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ تے انہاں چیزاں پسند ہی نہیں سی کرتے۔ ہن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے چہرہ داڑھی والا پسند سی، تے اسی داڑھی والے نو مولوی مولوی کہہ کے اسی چھیڑ دے ہیں، اسی آپ رکھنی کوئی نہیں، تے جے کوئی رکھن والے جاوے نا سب تو وڈا تانا اودے اگے کی آندا یا لوکاں مینوں کہنا لے مولوی بن گیا، لے مولوی بن گیا۔ حالانکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے کی فرمایا کہ داڑیاں رکھو، آپ نے فرمایا کہ اے کیڑا کام کیتا؟ آکھے سانو ساڈے رب پرویز نے آرڈر دیتا داڑھی نہ رکھیے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا مینوں تے میرے رب نے آرڈر دیتا کہ داڑیاں رکھو، مچھاں چھوٹیاں کراؤ، اسی مچھاں ودا لینے ہیں تے داڑیاں اسی چھوٹیاں کر لینے ہیں۔ اے ساڈے حالات ہیں۔ نماز نبی پاک علیہ السلام نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، فرمایا کہ میری اکھاں دی ٹھنڈک نماز دے وچ، تے جدوں اسی نماز نہیں پڑھتے تے پھر کر کی رہے ہیں؟ مولا علی شیر خدا دے نعرے اسی مار دے ہیں، تے مولا علی شیر خدا آپ کی کردے ہوں سی؟ ایک اثر دی نماز قضا ہو رہی سی نا، وہ بھی نبی پاک علیہ السلام دی خدمت کر رہی سی کہ نبی پاک علیہ السلام نے اپنا سر مبارک حضرت مولا علی دے پٹاں چ رکھیا ہے سی، تے نبی پاک آرام کر رہے سی، تو وہ ہن نبی پاک نو جگانا بھی نہیں سی چاہتے، ادھر اثر قضا ہو رہی سی، تے جناب حضرت مولا علی شیر خدا جدو رہا نہ گیا، اکھاں چ آنسو جاری ہوئے، تے وہی آنسو محبوب کریم آپ دے رخسار مبارک تے گرے سی، تے محبوب جاگے سن، پھر تاں کر کے سورج واپس پلٹایا گیا۔ وہ مولا علی دی نماز قضا ایک ہو رہی سی، وہ بھی محبوب نے قضا نہیں ہون دیتی، مولا علی نے وہ بھی قضا نہیں ہون دیتی، وہ نظام کائنات تبدیل کر کے پھر بھی ادا ہی پڑھی۔ تے اسی ویلے بیٹھے گپاں ماردے ہونے ہیں، نماز پھر نہیں اسی پڑھتے، الٹا جڑے پڑھن جاندے پھر اسی پھر تانے ماردے ہیں، ملاں دی دوڑ مسجد تک، ملاں دی دوڑ مسجد تک۔ وہ بھئی چنگا ساڈی دوڑ مسجد تک، چنگا ساڈی دوڑ شراب خانے تک نہیں ہے، ساڈی دوڑ حرام دہ جگہ تک نہیں ہے، ایک سعادت والی جگہ کہ ملاں دی دوڑ مسجد تک، یہ بڑی چنگی گل ہے، ملاں دی دوڑ مسجد تک۔